جنہ آکھو میں تے حاضر ہوں، میں تے انہاں دا خیال کر رہا ہوں، میں کیڑا کدھروں لین جانا بھائی. اچھا بسم اللہ. اللہ تعالیٰ سلامت رکھے، سلامت رہو، سلامت رہو. بسم اللہ بیٹے. توجہ ہے تو بولو، پھر میں تانوں پھر عشق دے میدان چلا. ایک دن نہ ایک پینڈو نو ہو گیا میرے نبی نے عشق. مدینے تو دور دا پنڈ سی، گاؤں سی، تے انہیں نا مدینے سبزی بیچن آنا، تے ایک دن نا مدینے دی گلی چ او دی نگاہ رخ مصطفیٰ تے پہ گئی. انہیں بیکھیا ایک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے بھون، وہ سناؤ کے سخن، مورا پھونک دیا سب تن تن. یہ تے ہو گئی ہندی، پر پنجابی چ میاں محمد بخش نے دا ترجمہ کیویں فرمایا. آپ فرماتے ہیں کالے کنڈل، بھئی کالے کنڈل، اے زلف مہید جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد، اے لٹ کھڑیا دل میرا. مرحبا مرحبا. آمین آمین. توجہ ہے. وہ پینڈو جدو گھر گیا نا تے انہوں رات نیند ہی نہ آوے. ایتھے کوئی بولیا نوجوان آسی صاحبہ جو ہور پڑھو خیر ہے، او بولیا او بولے ہور پڑھو. پتہ کیوں؟ میں احساس کیتا کہ چلو انہیں جا کے آرام کرنا ہے، رات بیٹھے، مگر تو ساکھیا نہیں ہور پڑھو. یہ دی وجہ پتہ کی ہے؟ گھر چے کہ چھوٹا جب بچہ ہوگے نا تے زد کرے نا تے ماں لے آ کے کہندی آسی صاحب انہوں دم کر دی، انہوں نظر لگ گئی ہے، یہ بڑی زد کردہ ہے، نہ سوندہ ہے تے نہ سوند دیندہ ہے. یہ دا مطلب ہے گھر چے زدی بچہ ہوگے نہ سوندہ ہے نہ سوند دیندہ ہے. صوفیاء فرماتے نے عشق زدی بچے ورگئی ہوندہ ہے، اے بھی آجے نہ سوندہ ہے نہ سوند دیندہ ہے. آج جڑا تسی جاگے ہو نا، آج جڑا کہہ رہے ہو اور پڑھو خیر جی، یہ دا مطلب ہے اے عشق رسول پہ جگاندہ ہے. اے آجے تے سون دیندہ. صوفیاء فرماتے نے عشق دیاں تین نشانیاں: رنگ زرد آہ سرد چشم تر. پھر بولن لگا رنگ زرد آہ سرد چشم تر. پیچھلے تنگ ہو رہے نے مرد سارے بیجو، مرد سارے بیجو. جڑے مرد نے نو سارے بیجو. چلو ماشاءاللہ بڑے اچھے ہو تسی، ماشاءاللہ سارے آنکھیں لگ گئے. بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے. صوفیاء فرماتے نے جنہوں عشق لگ جو دا رنگ زرد ہو جاندہ ہے، آہ سرد ٹھنڈے ہوکے بھر دے، چشمے تر اُدھی آنکھیں چے جدو ویکھو اتھرو رہندے نے. میاں صاحب فرماتے نے عشق جنہ دی ہڈی رچیا رونا کم اونا ہی،
ملدے روندے وچھڑے روندے روندے ٹردے راہی جنہاں نو عشق لگ جو ملدیاں بھی روندے نے تے وچھڑیاں بھی روندے نے عارفان دے سلطان نے فرمایا عشق ماہی دے اگاں لائیاں اینا لگیاں کون بجھاوے ہوں میں کی جانا ذات شکیں دی جیڑا در در جاؤ جھکاوے نہ خود سویں تے نہ سون دیوے ہتھی ستیاں ہویاں جگاوے میں قربان اس عشق کی باہوں جیڑا بچھڑے یار ملاوے نہ خود سویں تے نہ سون دیوے ہتھی ستیاں یان جگاوے وہ پینڈو گھر گیا تے نیند نہ آوے سپنے وچ ایک بار جے آویں تے میں ساری عمر نہ جاگا سپنے وچ ایک بار جے آویں تے میں ساری عمر نہ جاگا میری ملت دے نوجوانوں رات تاریاں گندی گزر گئی تے او دا خیال ایسی کہ کدو دن چڑھے تے جاواں تے ماہی ویکھ کے آواں صبح ہوئی نا صبح ہوئی تے آکھے چل مدینے تے چل کے نا او سونا جب مکھ پھر ویکھیے او دا نام سی حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے نو کہنے لگے جانا تے ہے تے یار کوئی یار لے گفٹ ہی لے جاواں تے تسی سبحان اللہ گھر جا کے بولو میں نہیں آکھیا سبحان اللہ کو تے ایڈے گل دے لوریو تسی پکے ہو تسا بھی نہیں آکھیا ہاں تو چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ تے بیٹھا گرامی قدر حضرات او پینڈوں نے اپنے بیٹے نو آکھیا بیٹا او چیز میں رکھی او بھی لے کے آ او بھی لے کے آ بھی لے آ کپڑا بچھا کے نا تے چیزیں جمع کیتیاں تے اس طرح کر کے کنڈ دے پیچھے رکھی تے ٹریا نا تے بیٹا پوچھا دا ابو جی کتھے چلے ہو تے مڑ کے فرمان لگے یار نو ملن چلے ہاں ٹورے ٹورے مدینہ طیبہ آئے نا تے او کپڑا لیا کے نبی پاک دے سامنے بچھایا تے ایک کہنے لگے اے بھی تحفہ لے کے آیا ابھی تحفہ لے کے آیا ابھی تحفہ لے کے آیا ابھی تھوڑے لیے گفٹ لے کے آئیں جی رکھ لو تے تحفے کی نے سبزیاں پھل فروٹ پینڈ دیے تحفے لوگ ملن ہوندے نا تے توہانوں بھی تے مینوں بھی تے او ملتان تو آون نا تے او سون حلوہ لے کے آندے کہندے نے سون حلوہ ساڈی سوگاتے لے لو سرگودے تو کی آوے نا تے او اپنے علاقے دے کنوں اج کل سرگودے دے بڑے مشہور او لے کے آوے گا جڑا شرک پور تو آوے گا او شرک پور دے او گلاب جامن بڑے مشہور نے او لے کے آوے گا کجڑا والا تو آوے نا تے اوتھے مٹھائی دی دکان ماہی دی پسند او لے کے آوے گا کشمیری آمن کشمیری شال لے کے آمن گے اے دا مطلب ہے جس علاقے دی جڑی سوغات ہوئے نا دل کردہ محبوب لیو لے کے جاؤں دل کردہ محبوب لی کو سوغات لے کے جائیے وہ اپنے علاقے دیاں سوغاتاں لے کے آندے نے سبزیاں لے کے آندے نے حضور لکھ تحفہ ایک حضور دے صحابی سن حضرت عبداللہ تے بڑے غریب صحابی سن انہاں وکھنا کہ سارے حضور نو تحفہ دیندے نے تے میں کیویں دیواں انہاں کی کرنا مدینے دے کوئی یہودی دی دکان تے جانا انہوں کہنا میرے یار لئی کو تحفہ دے دے کوئی چنگی چیز جیڑی نمی وکھدی وکھنی انہوں لے کے نا ادھاری خرید کے آ جانا نبی پاک نو تحفہ دینا اے میں تحفہ لے کے آیا یہودی نے دکاندار نے جدو پیسے واپس منگنے نا انہوں پکڑ کے نبی پاک کو لے آنا تے کہنا یا رسول اللہ یہ دے پیسے دے آجے حضور نے فرمانا میں خریدیا کچھ نہیں تو کہنا تحفہ نہیں جے لیا حضور نے فرمانا تو تساں دیتا سی تو کہنا یا رسول اللہ پیسے تو سائیں دینے ایک دن تحفہ لے کے آئے تھے نبی پاک نے فرمایا یا عبداللہ انج نہ کریا کر تو ادھار خرید کے لے آنا ہے میں نے پیسے دینے پہن دینے میں آپ ہی خرید لواں گا اور رون لگ پہ ہاتھ جوڑ کے تے خواجہ غلام فرید دی زبان چکھاں تے کہندے نے کہ اونج تاں غریباں پر دل تاں امیر ہے اونج تاں غریباں
پر دل تا امیر ہے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑھیے جاتے داریاں کریساں سکھاں لہاتے تے نالے پتہ کی کہندے نے پھل پان مصری تے لاچیاں مگیساں نہیں سمجھو دی پھر بھی سبحان اللہ کھی جاؤ یہی سمجھو کہ حضور دی شان بیان ہو رہی ہے پھل پان مصری الیچیاں مگیساں اتر گلاباں تھی مل مل دھویساں شملے دیاں سوٹیاں جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھراج ہیرے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لنگا تو ساڑھیے جاتے ہائے ہائے کہندے نے آوی دیوانگا آوی توفہ دیوانگا شملے دیاں سوٹیاں مشہور جے پور دے چیرے مشہور لکھ لال نیلم تے پکھراج ہیرے سب کچھ دیوانگا بس ایک باری مائیا تو آجا تے آخر تے خیال آیا تے آگے تو میں دیوانگا کہ میں تے غریب ہی بڑھا تے اپنے آپ نے کہنے لگے ہونجتا غریب ہاں پر دل تا امیر ہے تے آخر تے کہندے نے مائیا سب کچھ دیوانگا سونے جے ایک باری آ جائے تے آخر تے پتہ کی کہنے لگے ہونجتے سب کچھ دیوانگا پر زوری جے ویسو تے ونجڑ نہ ڈیسو کہنے لگے جے آگے نا تے میں جان نہیں جے دینا ہائے زوری جے ویسو ونجڑ نہ ڈیسو گل پا کے پلڑا تے منتاں کریسو او صحابی دا ہون تصور کرو وہ اپنے پنڈ دی گٹھڑی بنا کے لیا کے نبی پاک نے تحفے دے دے آبی لے لو آبی لے لو حضور ساری چیزاں قبول کر کے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ کپڑا پکڑ کے بلال حبشی جی یا رسول اللہ حضور نے فرمانا کپڑا لے کے مدینے دیو فلانی دکان تے چلے جاؤ تے فلان چیز میرے کھاتے چ لکھوا کے لے آؤ بلال حبشی جدو گٹھڑی بنا کے لے آنے نا تے میرے نبی نے اس پینڈو نو بلا کے فرمانا تو میرا پینڈو یار ہے تے میں تیرا شہری یار ہاں وہ دا رنگ بھی کالا سی مفسرین فرماتے نے محدثین فرماتے نے شارحین فرماتے نے ایک ہوندا رنگ کالا ہوئے نا تے بندے دے نئے نقش سونے ہون تے پھر بھی سونا لگ دے ہے نا بعض رنگ لوگاں دا سانولا ہوندا ہے مگر نقش نین اکھ موٹی ہوئے چشم آہو نک باریک ہوئے ہونٹ باریک ہومن رخسار ہو دے اچھے ہومن سونے ہومن خوبصورت ہومن لوگ کہتے ہیں پھر بھی رنگ سانولا پر ہے کشش پر انہوں دے بارے محدثین فرماتے نہیں رنگ بھی کالا سی تے نقش و نگار بھی کوئی خوبصورت نہیں سن پیشانی چھوٹی نک موٹا اک چھوٹی ہونٹ موٹے گال پچکے ہوئے یعنی کہ مفتی احمد یار خنیمی گجراتی لکھ دینے کہ انہیں جملہ لکھیا فرماتے ہیں حسن وچوں انہوں کوئی حصہ نہیں سی ملیا ہے بھی پینڈو ہے بھی انپڑھ عشق لگ گیا یار دا ہن نبی کریم انہوں کی فرما رہے میرے نبی نے کالا نہیں ویکیا پینڈو نہیں ویکیا میرے نبی نے سادہ نہیں حضور نے پتہ کی فرما تو میرا پینڈو یار ہے تے میں تیرا شہری یار ہے فرما تو ساڑھے لی پینڈ دے توفے لے آیا کر اسی تینو شہر دے توفے دیا کرانگے انہیں ایسرا کر کے گٹھڑی بنا کے جدو ٹورنا پنڈو ٹور دا تے پتر پوچھ دا بجی کتھے چلے ہو ادھر ٹور دا تے صحابہ پوچھ دینے کونے کالا جائے نہ پیار کری جاندے ہو حضور فرما دینے میرا پینڈو یار ہے اے میرا پینڈو یارے انہیں توفے لے کے انہیں تو میرے نبی بھی توفے دینے ایک دنوں سبزی لے کے مدینے دی منڈی چ پہ بیچ دینے اچانک نبی کریم پچھو آگے توجہ میرے بھائی صحابہ کے بار بھی ویکیا کہ نبی پاک کا جب بازار ہے چاہے نبی پاک نے ویکیا او ظاہر او پینڈو آگے آگے جا رہے ہن میرے نبی نو نہ دل کیتا میں دینا ناز کرا دینا نخرہ کرا میں دینا تھوڑا مذاق کرا میں دینا پیار کرا نبی پاک ٹوڑے دے پیچھے آکے کھلوگے انہوں کوئی پتہ نہیں کہ حضور پیچھے نے اے میرے بال ویکھو اپنے دونا دیا تین انگلیاں نا اس طرح میرے نبی نے پیچھو آکے تو دیا اکھیاں تے رکھ لی اجے میں بچہ باروں آوے تے آکے ماں دیا اکھیاں تے ہاتھ رکھ کے پوچھا دینا دسو میں کون ہوں پر میرے نبی نے اکھیاں دو تے ہاتھ رکھ لے پر حضور بولے نہیں وہ پینڈو سی سادہ جا بندہ سی انہوں خیال آیا کہ ایک بازار چ میرے نال کون ایڈی بے تکلفی پیا کر دے او خوف زدہ ہوگے کہ ایک کون میرے نال اس طرح کر رہا ہے یہ اس طرح کر کے نا انہیں ججوڑا ماریا تو ججوڑا مار کے بڑے غصے نہ کہندے چھڑ کون ہے نبی پاک نے نا تھوڑا جا دبایا انہیں دوسری باری غصے نہ ججوڑا مار کے کہندے میں تینوں کہنا چھڑ کون ہے
تھوڑا میرے نبی اور دبایا انہیں تیسری باری جنجوڑا مارے تو کہندا چھڈ کون ہے ہوں جدو تیسری باری میرے نبی دبایا نا تے او دی کنڈ حضور دے سینے نہ لگ گئی ہائے جدو کنڈ لگی نا سینے نہ تے سینہ علم نشرح لک صدرک سینہ او جدے تے ڈائریکٹ قرآن نازل ہوئے او ایڈا نرم تے نازک سینہ جدو دی کنڈ نوں لگا نا تے اگے تے حضور دوبارے سن ہن حدیث پاک چوندہ پتہ کی کردا اب میرے ول ویکھو گے گل سمجھ آنی ہے او دی کنڈ جدو انج حضور دے سینے نہ لگی نا تے اکھیاں دے اوتے حضور دا ہاتھ ہے تے او سینے نہ نہ اس طرح سبحان اللہ سبحان اللہ کنڈ ملدا تے انہیں جدو سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے ڈھیلا جا بول کے کہندا ہے ہن نہ چھڈیو مینوں لگ گیا پتہ کون ہو ہن نہ چھڈیا جے مینوں پتہ لگ گیا کون ہو کالیں دے والی صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے اودیاں کیاں دعا تے ٹوٹا لے سارے بازار دے لوگ مدینے والے جمع ہو گئے کملی والے کا پینڈو نال پیار کری جا رہے نبی کریم نے اودا ہاتھ پکڑے آؤ ہاتھ پکڑ کے بلند کر کے فرمایا مدینے والے ہو آج بازار چ خریداری کرنے آئے ہو فرمایا میں بھی غلام بیچنا ہے جنہیں خریدنا خرید لیں جدو نبی کریم نے اینا فرمایا ظاہر دیاں چیخاں نکل گئیاں کہنے لگے کملی والے منو بیچینا سنیا میرا کوڑی مل نہیں پہنا کملی والیا میرے پلے علم بھی کوئی نہیں گن بھی کوئی نہیں حسن بھی کوئی نہیں عرض کی تھی کملی والیا بیچینا میرا کوڑی مل نہیں پہنا صحابہ دی گل سن کے رونے لگے پہ میرے آقا نے پڑھ کے سینے لایا فرمایا ظاہر رونا تینوں اے خوف ہے تینوں خریدنا کسے نہیں فرمایا جنوں محمد بیچے تا سنوں خرید بھی کون سکدا جنوں بیچن والا ہی محمد ہوئے انہوں کون خرید سکدا ہے اتوں آواز آئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اتو آواز ہے ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ فرمایا سونے جنہوں توں ویچے انہوں دا خریدار سوائے رب دے کون ہو سکتا ہے پھر اللہ نے او کالے خرید لے اللہ نے او پینڈو خرید لے رب نے ان پڑھ خرید لے اللہ نے او سادے خرید لے جنہوں نے رنگ محمد چڑھا لیا میں اے دسنا چاہنا آج ہر نوجوان جتنے بیٹھے ہو ہر نوجوان دا دل کردہ میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں آفیشل بھی کران دے چہرے تے پالش بھی کران دے کیوں میں محلے دی گلی چ گزرنا تے لوگ کہنا اے منڈا بڑا سونا ہے اے دا مطلب ہے تہاڈا سونا ہونوں دل کردا ہے میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھا لے تینوں کوئی نہ ویکھے کملی والے دا خدا ویکھے جے تو سونا ہونا ہے جے تو سونا